اچھا، اوہ نا اوہناں دی فرمائش اے فیر اک صابر نے کوئی شعر، گنگا اے یا مکہ اے، سدھا ساواں دھکا اے۔ ایہہ گنگا اے یا مکہ اے، سدھا ساواں دھکا اے۔ اوہ بڑی اوہناں نوں پسند اے تے اوہناں مینوں دسیا سی تے میں تے پتا کی لکھیا جے؟ میں ہن بڑی آرام نال پڑھاں گا، جے تسیں مینوں داد دیو گے تے میں بڑا آرام نال پڑھاں۔ پڑھنی سکون نال۔ بھاویں ہکا بکا اے، بھاویں ہکا بکا اے، ضد اپنی دا پکا اے۔ ٹھیک ہو گیا۔ بھاویں اوہ تنیا نیں نا اوہنوں اپنے امنار گارو۔ سمجھ لگ گئی۔ بھاویں ہکا بکا اے، ضد اپنی دا پکا اے۔ اج کل لوٹے بازاں دے پلے رہیا نہ پھکا اے۔ اوہ فرخ حبیب توں جا کے پچھ لو۔ اوہ فرخ حبیب ای اوہدا ناں۔ جی، جی۔ کئی چلے گئے نیں، کلا اوہ تاں۔ اج کل لوٹے بازاں دے پلے رہیا نہ پھکا اے۔ لال شاہ، ذرا غور نال سن لئیں یار۔ آ لال شاہ، سن لئیں یار، کتے فیر تینوں وی نہ کوئی۔ اچھا چلو، پچھلی گل تے سمجھ ای گیا ہوئیں گا۔ اج کل لوٹے بازاں دے پلے رہیا نہ پھکا اے۔ ہنب گیا واں بھاویں میں، ہنب گیا واں بھاویں میں، اوہ وی تے کجھ تھکا اے۔ ہنب گیا واں بھاویں میں، اوہ کٹ کٹ کے تے اوہ وی تھکے ای ہون گے نا۔ ہنب گیا واں بھاویں میں، اوہ وی تے کجھ تھکا اے۔ ہما گما ہسڑ اے۔ ایہہ ہما گما ساڈے پنجابی دے لفظ نیں۔ ہما گما ہسڑ اے، نہ وا تے نہ ٹھکا اے۔ ہما گما ہسڑ اے، نہ وا تے نہ۔ اچھا، جدوں بندے دی علامتی شاعری انج ہوندی اے۔ ہن سانوں ہما گما ساڈے واسطے بنیا، اسیں اشاریاں نال گل کر سکدے آں۔ ہما گما ہسڑ اے، نہ وا تے نہ ٹھکا اے۔ ٹپ ٹپ میتھوں ہوندی نہیں، یا چوکا یا چھکا اے۔ ٹپ ٹپ میتھوں ہوندی نہیں۔ او ٹپ ٹپ میتھوں ہوندی نہیں۔ ساڈے والے تے چوکا چھکا ماردے ای نہیں، اساں یا گلاں نہیں کرنے۔ ٹپ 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 میتھوں ہوندی نہیں، یا چوکا یا چھکا اے۔ پھڑ کے رسی دھورے دی، آکھے دھوریا دھکا اے۔ او کسے دی نونہہ رس گئی سی نا، تے کھوتا باہر سی، دھورا جاندا۔ او رسا پھڑ کے دھوری جا، دھوریا میرا جان نوں جی تے نہیں کردا، دھوریا دھکا ای کرنا۔ بس پھڑ کے رسی دھورے دی، آکھے دھوریا دھکا اے۔ نہ کر مان بھراواں دا، آ شوکت تیرے واسطے شعر ای۔ نہ کر مان بھراواں دا، کون کسے دا سکا اے۔ نہ کر مان بھراواں دا، کون کسے دا سکا اے۔ ہیرو نکرے مشکے نیں، تسیں تاں گھوڑیاں دا کردے او۔ او ہیرو نکرے مشکے نیں، زیرو گرڑا ککا اے۔ گرڑے ککے دا مل ای کوئی نہیں پیندا۔ ہیرو نکرے مشکے نیں، زیرو گرڑا ککا اے۔ رب دا ڈیرا دل دے وچ، دل بندے دا مکا اے۔ آئے ہائے۔ رب دا ڈیرا دل دے وچ۔ ایں او جیہڑا نا تجمل کلیم، او اپنے شعر تے انج انج ہلدا اے نا، او بس او اپنے آپ نوں داد دیندا، فیر چنگا لگدا۔ رب دا ڈیرا دل دے وچ، دل بندے دا مکا اے۔ تے رڑھ کے تیرا پیچنا نہیں۔ کدے اگے پیچ جاندا سی رڑھ کے، ہن اگلے سائیاں نکے پکے کرا لے۔ رڑھ کے تیرا پیچنا نہیں، ہر نکا ہن پکا اے۔ رڑھ کے تیرا پیچنا نہیں، ہر نکا ہن پکا اے۔ اوہنے انور جت لیا، اوہنے انور جت لیا، دکی دے نال یکا اے۔ اوہنے انور جت لیا، دکی دے نال یکا اے۔ بھاویں ہکا بکا اے، ضد اپنی دا پکا اے۔ اللہ تہانوں ساریاں نوں خوش رکھے جی۔